اج اسی جڑا ڈھیر ساریاں خرابیاں دا شکار آنا، ساڈے گھراں دے اندر سکون نہیں، اولاد دا تے ماں باپ دا آپس دے اندر پیار کوئی نہیں، اولاد ماں باپ نال ناراض ہے، باپ اولاد نال ناراض ہے، ماں اولاد نال ناراض ہے، اولاد ماں دی خدمت نہیں کرتی، بھائی بھائی دا آپس وچ پیار کوئی نہیں، رشتہ داراں نوں اسی دشمن سمجھنے ہاں، برادری نوں اسی پکے دشمن سمجھنے ہاں، ہمسایاں دے نال ساڈی 24 گھنٹیاں چوں 5 گھنٹے لڑائی ہوندی ہے جی، کدی کسی نے تنگ کرنا ہے پانی دے ذریعے، کدی دیوار دے ذریعے، مختلف انداز نال کوشش کرنی ہے میں اینوں اسی تنگ لازمی کرنا ہے، تکلیف ہوئے، یہ سارے کام اسی کیوں کر رہے ہیں؟ سانو دین دی سمجھ کوئی نہیں، اساں دین سکھیا نہیں۔ اگر دین دی سمجھ ہوئے تو باپ اولاد دے حق پورے کردا ہے، اولاد اپنے ماں باپ دے حق پورے کردی ہے۔ جدو اولاد نے ماں باپ نے اولاد دے حق پورے کرنے نے تو لڑائیاں تے پیچھے رہنگی کوئی نہیں، لڑائیاں تے ختم ہو جانیاں، بے سکونیاں تے ختم ہو جانیاں۔ جدو دین دی سمجھ ہونی ہے بندے حرام کمانا ہی نہیں، حلال پیسہ حاصل کرنا ہے، جدو حلال پیسہ حاصل کرنا ہے، حلال پیسے دا کھانا کھانا ہے تے دل دے اندر پھر بے سکونی نہیں، اللہ نے سکونی اطمینان عطا فرمانا ہے، اللہ نے سکون قلب عطا کرنا ہے، اللہ نے نفس مطمئنہ دی دولت عطا کرنی ہے۔ جدو لالچ، تکبر، ریاکاری، غرور، فحاشی، عریانی ختم ہو جانی ہے، بے حیائی ختم ہو جانی ہے، تو عبادات ذریعے اللہ بندے نو دنیا دی بھی سکون عطا فرمانا ہے، قبر و حشر بھی عزت عطا فرمانی ہے۔ یہ خرابیاں دی وجہ ہے سن دین دی سمجھ کوئی نہیں، جڑے بندے نو دین دی سمجھ آ جائے ان دی زندگی بدل جاندی ہے، ان دی دنیا بھی آسان، ان دی آخرت بھی آسان، ان دنیا دی اللہ عزت عطا کردا ہے، قبر و حشر بھی اللہ ان دی واسطے آسانیاں پیدا فرما دیندا ہے۔ لیکن ضروری ہے کہ پہلے بندہ دین سیکھے۔